بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی بیٹھک یوٹیوب چینل تے سارے ویراں بھراواں دا ویلکم اے۔ اج دی ایہہ ویڈیو اے پاکستان سپر لیگ دے بارے چ، PSL 7 2022 ایہدے بارے چ۔ ایہدے بارے گل کراں گے کہ PSL کیہو جیہا برانڈ اے، کنا کامیاب برانڈ رہیا تے ایہنے پاکستان کرکٹ ٹیم دی کیویں ہیلپ کیتی اے تے PSL چ کرکٹ جیہڑی اوہ کیہو جیہی کھیڈی جا رہی اے۔ الحمدللہ میں پاکستان کرکٹ PSL جیہڑی اے، ایہدا ستویں سیزن دے کافی میچ ویکھے نیں، تقریباً سارے ای ویکھے نیں تے بہت گھٹ مقابلے نیں جیہڑے یک طرفہ مقابلے ہوئے ہون، نہیں تے موسٹلی میچ جیہڑے نیں آخری اوور تک گئے نیں تے مقابلے چ گئے نیں۔ کرکٹ ویکھن دا مزہ آیا اے۔ آخری اوور تک نہیں سی پتہ ہوندا کہ کیہنے ہارنا اے تے کیہنے جتنا اے۔ ایہی کرکٹ جیہڑی ایہی سوہنی لگدی اے، مقابلے دی کرکٹ ہوئی اے۔ اس توں بعد اچھی بولنگ ویکھن نوں ملی اے، اچھی بیٹنگ ویکھن نوں ملی اے، پوری جیہڑی ایہہ سپورٹس جیہڑی اے نا کرکٹ، اوہ ویکھن نوں ملی اے۔ ٹھیک اے، PSL 7 چ کراچی دی کارکردگی جیہڑی اے بابر اعظم دی ٹیم دی، اوہ سارے پاکستانی افسردہ نیں کہ بابر اعظم دی ٹیم دی کارکردگی جیہڑی اوہ تھوڑی جیہی سلو رہی اے، لیکن ایہہ کہ کدی جتنا کدی ہارنا، ایہنوں ای گیم آہندے نیں۔ لاہور قلندر جیہڑی پچھلے سارے سیزناں چوں سب توں آخر تے وچاری ہوندی سی، اوہ اللہ دے کرم نال ایتکاں فخر زمان بڑی اچھی بیٹنگ کر رہیا اے، باقی ٹیم وی محنت کر رہی اے، شاہین اے، رؤف اے، جیہدی وجہ توں جیہڑی لاہور قلندر اے، اوہ PSL 7 دے وچ اچھی پوزیشن، بہتر پوزیشن چ جا رہی اے۔ PSL جیہڑی ایہہ اچھیاں چیزاں نیں، اوہ چ ایہہ وے کہ سب توں اچھی چیز جیہڑی ویکھن نوں مل رہی اے، اچھا کمپیٹیشن، سپورٹس مین شپ مل رہی اے کھلاڑیاں دی آپس چ، کہ کھلاڑی آپس چ انجوائے کر کے کرکٹ کھیڈ رہے نیں، رل مل کے کھیڈ رہے نیں، ٹھیک اے، انجوائے کر رہے نیں کرکٹ نوں آپس چ۔ شاداب اے، فہیم اے، آصف اے، حسن اے، بابر اے، ایویں لگدا جیویں بندے کرکٹ نوں انجوائے کر رہے نیں تے اوہ انجوائے کر رہے نیں تے اوہنوں پاکستانی عوام وی انجوائے کر رہی اے۔ PSL دی جیہڑی سب توں ودھیا گل اے، اوہ ایہہ وے کہ PSL Pakistan نوں اگے وی بہت اچھے پلیئر دتے نیں۔ حسن اے، شاداب اے، فہیم، محمد آصف، آصف علی، ایہہ سارے پلیئر جیہڑے نیں PSL دی پیداوار نیں۔ ٹھیک اے، تے ہن وی PSL جیہڑا سمجھ لو کہ ٹیلنٹ ہنٹ پروگرام ای چل رہیا۔ PSL چ ہن وی پاکستان چ اگر ویکھو، قاسم اکرم دی اودوں وننگ ویکھی اے، ذیشان امیر نیں، ایہہ ہن وی نویں منڈے جیہڑے نیں بڑا اچھا پرفارم کر رہے نیں۔ تے امید اے کہ پچھلے سالاں دی طرح PSL ایتکاں فیر پاکستان نوں بڑے اچھے پلیئر دین چ کامیاب ہوئے گی۔ پاکستان کرکٹ بورڈ نوں وی سلام اے، جنہے کہ بڑے مشکل حالات چ PSL جیہڑی اے اوہنوں کنٹینیو کیتا اے۔ ٹھیک اے، پہلوں حالات ایسے سن کہ لگدا نہیں سی کہ کامیاب ہوئے گی۔ فیر اک ایشو بن گیا شرجیل ہوناں دا۔ ٹھیک اے، اس توں بعد کرونا دے وچ وی ودآؤٹ، مطلب ایمپٹی سٹیڈیم دے نال وی جیہڑا نا PSL نوں کنٹینیو کیتا اے۔ ایہہ جیہڑی اے بڑی ودھیا گل اے پاکستان کرکٹ بورڈ دی۔ تے پاکستانی عوام نے وی PSL نوں پورا سپورٹ کیتا اے۔ پاکستانی عوام نے وی خوش ہو کے دلوں PSL نوں سپورٹ کیتا اے۔ تے PSL نے وی پاکستان دی کرکٹ دی بڑی ہیلپ کیتی اے۔ پاکستان the image international level تے بڑا اچھا ہویا اے۔ انٹرنیشنل پلیئر جیہڑے PSL کھیڈدے نیں، صاف ظاہر اے جا کے اوہ اپنے ملک چ ایہہ چیز مثبت جاندی ہوئے گی کہ ہاں، پاکستان چ کرکٹ جیہڑی اوہ ہو رہی اے۔ ایہی وجہ اے کہ جیہڑیاں کجھ سیریز پاکستان نوں اگانہہ مل رہیاں، جیہڑیاں پاکستان چ ہون گیاں تے پاکستان چ کرکٹ آئے گی۔ اگر تھوڑا جیہا آپاں ایہنوں فائنل کریے، رزلٹ کڈھیے، اوہ ایہہ اے کہ پاکستان کرکٹ بورڈ نے وی PSL تے بڑی محنت کیتی اے تے PSL نے وی پاکستان نوں کھلاڑی دین توں علاوہ، نویں کھلاڑی دین توں علاوہ انٹرنیشنل لیول تے پاکستان دا کرکٹ چ امیج اچھا کرن چ تے انٹرنیشنل کرکٹ نوں پاکستان لیاؤن چ بہت اہم کردار ادا کیتا اے۔ تے PSL چ بڑی سوہنی کرکٹ ویکھن نوں مل رہی اے، مقابلے دی کرکٹ، ینگ لوکاں دی کرکٹ تے اک بڑا خوشگوار ماحول مل رہیا اے۔ اللہ تعالیٰ PSL نوں نظرِ بد توں بچائے۔ Thank you.